اللہ تعالیٰ درود و سلام پوری کائنات دے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ احکم الحاکمین کو دعائے کہ اللہ تعالیٰ میرا تہاڈا آنا جامعہ مسجد ریاض الجنہ دے اندر جمعۃ المبارک دی ادائیگی واسطے جمع ہونا اللہ اپنی بارگاہ اندر قبول اور منظور فرمائے آمین۔ اللہ کو دعا کرو یا اللہ جتنے بھی بیمار نے ساڑھے دوست و احباب اندروں اعزاء و اقارب اندروں تمام بیماروں اللہ شفاء کاملہ عاجلہ عطا فرمائے۔ جو اہل ایمان جو اہل توحید دنیا تو ٹر گئے نے ساڑھے نمازیاں اندروں ساڑھے بھائیاں ساتھیاں اندروں ساڑھے اندروں جنہ دے رشتہ دار یا والدین جنہ دے فوت ہو گئے نے اللہ سب نو جنت الفردوس عطا فرمائے آمین۔ مختصر حمد و ثنا اور دعا تو بعد پچھلے جمعے اندر بات ایتھے پہنچی سی کہ اللہ دے نبی علیہ السلام نے غزوہ تبوک دیاں تیاریاں شروع کر دتیاں۔ حالات بڑے سخت سن، گھراں وچ کوئی چیز موجود نہیں سی اور وقت دی سپر پاور روم دے خلاف لڑائی دا اعلان کر دیتا اور جہاد دا اعلان کر دیتا۔ یہ سمجھ لو کہ لڑائی سب تو بھاری تے جیباں بالکل خالی تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم پریشان بھی کی کریے تے میرے مصطفیٰ علیہ السلام مسجد نبوی میں تشریف لے آئے، صحابہ نو جمع کر لیا بھی آؤ بھائی مشورہ کریے میٹنگ کریے کہ جہاد کی تیاری کس طرح کرنی ہے، کوئی چندہ اکٹھا کر لیے کوئی فنڈ اکٹھا کر لیے۔ سارے صحابہ بیٹھے نے، میرے مصطفیٰ علیہ السلام خطبہ ارشاد فرماندے نے اور خطبہ ارشاد فرمایا تے نال جہاد فنڈ دی اپیل کیتی کہ پیسے لیاؤ بھائی۔ تے جذبے دیکھو مسلمانوں دے، سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اس تو پہلے اتنی آسودگی میرے کو نہیں سی جنی آسودگی اس وقت سی۔ میں سوچا کہ ہر باری ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اگے بڑھ جاندے نے تے اس دفعہ میں انہاں نوں اگے ودنا ہے تے زیادہ مال لے کے پیش کر رہا بھی گھر تے خالی نے، ابو بکر رضی اللہ تعالیٰ کی کرن گے کتنا بلائیں گے۔ اور اللہ پاک کا بھی حکم ہے نا کہ آپس میں مقابلے کریا کرو، نیکی دے کماں وچ مقابلے کریا کرو۔ ساڈے مقابلے دنیا دے اسی کہنے بھی وہ میرا بینک بیلنس زیادہ ہونا چاہیے، میرا مکان بڑا ہونا چاہیے، انہیں فلاں گاڑی خریدی ہے میری گاڑی انہیں تو بڑی ہونی چاہیے، میرے کو فلاں چیز ہونی چاہیے، میرا فلاں سٹیٹس ہونا چاہیے۔ دنیا کے اندر دوڑ لائی ہوئی ہے، مقابلے کر رہے ہیں ایک دوسرے کے نال، میں او دے نالوں اگے لنگنا ہے، میں او دے نالوں اگے لنگنا ہے۔ تے اللہ پاک کی فرماندے نے، اللہ پاک سارے مقابلے کروانا چاہتے ہیں کس کام اندر؟ نیکی دے کماں۔ قرآن بیان کرتا ہے، فرمایا فاستبقوا الخیرات، لوگوں مقابلے کریا کرو، نیکی دے کماں اندر مقابلے کریا کرو، ایک دوسرے دے نال اگے ودیا کرو۔ سابقوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض، اگر مقابلے کرنے نے تے پھر آپس اندر ایک مقابلہ کرو نا، اللہ پاک دی بخشش حاصل کرن دا مقابلہ، جنت حاصل کرن دا مقابلہ، جنت دے اندر اگے زیادہ تو زیادہ اونچیاں کوٹھیاں تے مکان محل بنان دا ایک مقابلہ کرو نا۔ تے قرآن کے اندر فَلْيَتَنَافَسِ الْمُتَنَافِسُونَ، اللہ پاک نے جنت دا بیان فرمایا، جنت دیاں نعمتاں درمائیاں تے جنت دیاں نعمتاں دس کے فرمایا لوگو جے مقابلہ کرنا ہے تے میری جنت وال دوڑ کے مقابلہ کرو، دنیا دے مقابلے چھڑ دیو۔ ساریوں الی مغفرۃ من ربکم،
وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ، اس جنت کی طرف دوڑو، مقابلہ کرو جنیاں چڑھائیاں اللہ پاک نے آسمانہ تو زمینہ تو زیادہ بنائیاں نے، اتنی بڑی جنت مقابلہ تے آپ دیکھنا ایک مقابلہ تو کرنا ہے میں کرنے ہم، ایک مقابلہ میرے نبی دے غلام پہ کرتے ہیں۔ عمر فاروق رضی اللہ عنہ فرماتے ہیں کہ آج میں اگے لگ جانا ہے، جلدی دے نال گئے اپنے گھر دے اندر جا کے اپنے گھر دا سامان اٹھایا، اینو دو حصے اندر تقسیم کر دیتا، ادھا سامان گھر وچ رکھ دیتا بھی گھر والے تواڈے کم آئے گا، ادھا مال اٹھا کے لیا کے میرے مصطفیٰ دے قدماں وچ ڈھیر کر دیتا۔ ادھر ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بھی گئے، گھر جا کے ویکھیا جو کچھ گھر وچ موجود سی سارا کچھ اکٹھا کر کے لیا کے میرے نبی دے قدماں وچ رکھ دیتا۔ نبی پاک بھی تے ویکھ رہا سن، وہ بھی جانتے سن اپنے یاراں دیاں دلاں دیاں گلاں، او انہاں دیاں ٹوراں پہچاندے سن، چہرے دے تاثرات پہچاندے سن نا، جذبے جانتے سن بھی انہاں دے جذبے کیسے نے، تے میرے مصطفیٰ بھی دیکھ رہے نے۔ عمر رضی اللہ تعالیٰ جس جذبے نال گئے نے، جس شوق نال گئے نے اور پھر واپس آئے نے لے کے، ابو بکر رضی اللہ عنہ بھی لے کے آئے نے، تے جدوں واپس آئے نا میرے مصطفیٰ نے پوچھا عمر دسو کتنا سامان لے کے آئے ہو، تے آمینہ دے لال دے پیارے صحابی عمر فاروق رضی اللہ عنہ بڑے جذبے نال فرمان لگے حضور میں گھر دے سامان نو دو حصے تقسیم کیتا ہے، ادھا مال گھر رکھ دیتا ہے، ادھا مال میں اللہ دے رستے وچ پیش کر دیتا ہے، غزوہ تبوک ہے رومیاں دے خلاف لڑائی کرنی ہے اور حالات بڑے سخت نے، پیسے دی بڑی لوڑ ہے، اس واسطے میں ادھا مال لیا کے اللہ دے رستے دے دیتا ہے، تواڈے قدماں وچ ڈھیر کر دیتا ہے۔ تے فرمایا بھائی ابو بکر تسی ذرا کھڑے ہو کے اپنی رپورٹ پیش کرو نا، دسو تسی کتنا سامان لے کے آئے ہو۔ ابو بکر رضی اللہ عنہ فرماتے ہیں حضور میں تے گھر وچ جو کچھ موجود سی سارے ہی لیا کے تواڈے قدماں وچ ڈھیر کر دیتا ہے، گھر وچ اللہ اور رسول دی محبت ہی کافی۔ عمر فاروق رضی اللہ عنہ فرمان لگے کہ میں اس بندے تو اگے لگ سکتا، اللہ اکبر اللہ، میں انہاں کولوں نہیں جت سکتا، ایتھے مال دی گل نہیں، ہو سکتا ہے ابو بکر رضی اللہ عنہ مال بھاویں تھوڑا ہی ہوے، عمر فاروق رضی اللہ عنہ مال ہو سکتا ہے زیادہ ہوے، لیکن ایتھے بات ہے جذبات دی اور جذبیاں دی، ادھر میرے مصطفیٰ دی زبان چوں اعلان ہوندا ہے اللہ اکبر، اسی بھی تے اعلان سننے ہیں نا، مسجداں جو اعلان، مدرسیاں جو اعلان ہے، چندے دے اعلان، اور ساری کی کیفیت ہوتی ہے 10 روپیے 100 روپیہ کٹن لگا 100 باری سوچیدا ہے کہ یار اتنے پیسے مسیدے دے دیتے گھر کیویں چلے گا، گھر کا خرچہ کس طرح چلے گا، میں تو فلاں کام بھی کرنا ہے فلاں کام بھی کرنا ہے، یہ سارے پیسے مسیدے دے دیتے تو کم کنج ہون گے۔ اللہ اکبر، قرآن کہتا ہے یہ جڑیاں تہاڈیاں سوچاں نے نا یہ کتھوں آندیاں پتہ ہے، الشیطان یعدکم الفقر وَيَأْمُرُكُمْ بِالْفَحْشَاءِ وَاللَّهُ يَعِدُكُم مَّغْفِرَةً مِّنْهُ وَفَضْلًا وَاللَّهُ وَاسِعٌ عَلِيمٌ۔ اللہ فرماتے ہیں شیطان ہے جڑا تانوں فقیری دے وعدے دلاندا ہے، اے شیطان ہے جڑا تواڈے دلاں وچ گل پاندا ہے بھی اینے پیسے نہ دئی اینے پیسہ نہ دئی، تیرے گھر دے خرچے کتھوں چلن گے، تیرے بچیاں دے خرچے کتھوں چلن گے، اسکولاں دیاں فیساں کیویں دے گا جے اینے پیسے مدرسے مسجد وچ دے دتے ہیں، تے میرے نبی دے غلام شیطان دی نامردی روکدا رہے، یہ سارا ایمان لیا کہ ابو بکر رضی اللہ عنہ نے میرے مصطفیٰ دے قدماں وچ کر دیتا ہے۔ ادھر جناب عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے نے، وہ اپنا سامان لے کے آ رہے ہیں۔ ادھر جناب طلحہ رضی اللہ عنہ اپنا سامان لے کے آ رہے ہیں، اپنی اپنی استطاعت کو ود کے ہر بندہ سامان لے کے آ رہے ہیں۔ ایک میرے نبی دا غلام ایسا بھی ہے، میرے نبی دا دوہرا داماد جناب عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، انہاں دا قافلہ تیار ہے، 200 اونٹ لدے ہوئے نے جڑے شام وچ جانے نے تجارت واسطے، تے ادھروں میرے مصطفیٰ دی آواز پہ جاندی ہے بھی چندہ چاہیے، جہاد فنڈ چاہیے، پیسے چاہیے، تے اے 200 دے 200 اونٹ میرے مصطفیٰ دے سامنے لے آ کے کھڑے کر دیندے نے، حضور لو چندے دے اندر جہاد فنڈ اندر قبول کر لو، اسلام واسطے قبول کر لو، تے میرے مصطفیٰ علیہ السلام فرماندے نے عثمان اللہ نے تینوں بڑا عطا کیتا ہے، عثمان اللہ پاک دیاں بڑیاں نعمتاں نے، تے صرف 200 اونٹ ہی، اور بھی چاہیے
تے جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اللہ ایک 100 اونٹ اور لے آ کے کھڑا کر دیتے ہیں، لو حضور اے بھی لے لو، اور جناب لے کے آ رہے ہیں، گھوڑے کھڑے کر رہے ہیں بما ساد و سامان تے میرے مصطفیٰ علیہ السلام فرماتے ہیں عثمان صرف اونٹاں نال ہی دے کام نہیں چلنا، صرف گھوڑیاں نال ہی کام نہیں چلنا، ایتھے تے نقد پیسیاں دی بھی لوڑ ہے۔ تے جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ 1000 دینار لے کے آندے نے اور ایک سونے دے 500 سکے نے جڑے میرے مصطفیٰ علیہ السلام دی چوری چ لے آ کے جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے پا دیتے ہیں۔ اے جڑے مفسرین نے انہاں دے اس سونے دا حساب لایا 550 کلو سونا اے دے برابر اے دے جناب پیسے نے جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے اے جناب 5.5 کلو سونے دے سکے لیا کے میرے نبی دی چولی وچ پا دیتے نے تے آمینہ دے لال اے چولی دے اندر انہاں سکیاں نو اے جناب دیکھ رہے نے اور سکیاں نو الٹا پلٹا رہے نے اور سکیاں نو دیکھ دیکھ کے خوش ہو رہے نے تے نال فرما رہے نے لوگوں ما ذر عثمانو ما میرا بعد اليوم اے سن لو آج تو بعد میرا عثمان کوئی بھی عمل نہ کرے اللہ پاک نے نو جنت الاٹ کر دیتی ہے۔ میں محمد بشارتہ دے رہا ہوں صلی اللہ علیہ وسلم کہ اللہ پاک نے نو جنت عطا کر دیتی ہیں۔ دل آ گیا تے من دے دیو کوئی گل نہیں، آج انشاءاللہ یہ پیسے کٹھے کر کے نہیں مسجد دے بل نے رکھو سنبھال آگے پیچھے نہ دیکھو چندے دیاں گلاں سن رہے جی نا وہ بجلی والے بڑے سیانے نے کہا مولوی صاحب چندے دیاں گلاں سنا رہے ہیں اس ٹائم بل دیو تاکہ چندہ اکٹھا کر لے۔ اللہ اکبر انشاءاللہ بل کر دی رہنے نے اللہ دے فضل و کرم نال۔ تو اللہ دے رسول صلی جنت دیاں بشارتاں سنا رہے ہیں اور اعلان فرما رہے ہیں لوگوں عثمان نے اج اللہ نو اتنا راضی کر دیتا ہے، اتنا صدقہ کیتا ہے، اتنا صدقہ کیتا ہے، اج تو بعد کوئی بھی عمل نہ کرے عثمان پھر بھی پکا جنتی ہے۔ اللہ اکبر اللہ۔ تے میرے نبی دا غلام گھر وچ گیا تے گھر وچ کچھ بھی نہیں ہے تے پچھلے بھی میں دسیا بھی ساری رات نا او باغ دے اندر مزدوری کر کے محنت کر کے یہودی دے باغ اندر گوڈیاں کر کے پانی لا کے اور ادو پانی لانا بڑا سوکھا ہے، پانی کڈیا بوکیاں دے نال کھوہ چوں اور وہ باغ نو سیراب کیتا تے صبح ایک ٹوپا کھجوراں دا ملیا لے کے گھر اندر گیا تے اپنی بیوی نو کوئی 4 کھلائیاں کو آپ کھادیاں تے باقی کھجوراں لے آ کے میرے مصطفیٰ دے کو لے آیا تے انج مسجد وچ آ رہے ہیں، نبی پاک دے صحابہ بھی بیٹھے نے تے مال بھی سامنے پیا جمع کروایا، بکر رضی اللہ تعالی نے، عمر فاروق رضی اللہ تعالی نے، عثمان غنی رضی اللہ تعالی نے، سارے صحابیاں نے تے صحابہ بھی تشریف فرما نے تے ایک پاسے منافق بھی بیٹھے ہوئے نا عبداللہ بن ابی اور دا ٹولا سارا تے اے ایسے خبیث نے جے کوئی صحابی زیادہ پیسے لے کے آندا تے کہتے دیکھو آ بڑا ریاکار آدمی ہے وخا وخا کے خرچ کر رہے ہیں، اے ریاکاریاں کر رہے ہیں تے جدو اے لے کے آیا نا تے دیکھو جی 4 کھجوراں لے کے آ گیا تے اے دے نال روم فتح کرن چلے ہن بندے نے دیکھو نا کنی محنت کیتی ہوئے اور اس طرح محنت کر کے اللہ پاک دے رستے چ وہ جننے 4 آنے کٹھے ہوئے ان کو لیا کے دے رہے ہوئے کر خالی ہوئے اور آپ جا کے محنت مزدوری کر کے مزدوری لے کے مسجد اللہ دے رسول دے سامنے پیش کر رہے ہوئے تے ایک اللہ سنن مل رہی ہونا تے دل ٹوٹ جاندا ہے نا، بڑا دل ٹوٹیا۔ میرے نبی علیہ السلام گلاں بھی سن رہے سن تے ویکھ بھی رہے سن، اللہ نے بھی قرآن کا تبصرہ کیتا نا وَمِنْهُمْ مَنْ يَلْمِزُكَ فِي الصَّدَقَاتِ اے جناب ایتھے بیٹھے گلاں کر رہے ہیں، کسے نو ریاکاری دے تانے دے رہے ہیں، کسے نو جناب یہ کہہ رہے ہیں کہ دیاں 4 کھجوراں دے نال روم کس طرح فتح ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی پاک نے ویکھیا ایدیاں اکھاں چوں آنسو آ گئے، دل ٹوٹ گیا، یا اللہ میرے کول تے جو کچھ موجود سی بلکہ میرے کول تے کچھ ہے ہی نہیں سی، مزدوری کر کے کھجوراں لے کے آیا ہوں تے نبی پاک جلدی دے نال اٹھے کھڑے ہوئے اے دے کولوں کے ود کے کھجوراں پھڑیاں، اللہ اکبر اللہ تے
میرے نبی کھجوراں لے کے او جڑا مال تے سامان دا ڈھیر پیا سی اس ڈھیر تے انہاں نوں کھلانا شروع کر دیتا تے سارے صحابہ پوچھدے نے حضور دیاں کھجوراں آپ تسی اگے ود کے پھڑ رہے ہو اور ڈھیر تے کھلار رہے ہو گل کی ہے آمینہ دلال فرماندے نے لوگو انہاں کھجوراں اندر اللہ پاک نے برکتاں ہی نہیں رکھیاں نے میرا دل کردا ہے کہ باقی مال اندر بھی اللہ انہاں دی برکت دے نال برکت پا دے اللہ دے نبی نے تسلیاں دین واسطے حوصلے دین واسطے ایک کھجوراں پورے ڈھیر تے کھلار دتیاں اور انہاں دی برکت دا بیان فرما دیتا اللہ اکبر اللہ لوگوں پیسے نہیں دے ویکھدا اللہ مال نہیں دے ویکھدا کدا زیادہ ہے کدا تھوڑا ہے اللہ تے دلاں دے اندر موجود تقوی ویکھدا ہے اللہ تے اخلاص ویکھدا ہے اللہ دے نبی نے فرمایا ان اللہ لا ينظر الى صورکم واموالکم اللہ نہ تواڈیاں شکلاں ویکھے نہ تواڈے مال دیکھے ولکن ينظر الى قلوبکم واعمالکم اللہ پاک تواڈے دل ویکھدا ہے تے تواڈے عمل ویکھدا ہے خلوص نال کام کریا کرو اخلاص نال کام کریا کرو پاویں چھوٹا کام ہوے اخلاص نال تے خلوص نال کیتا ہوے اللہ بڑے بڑے کماں تو اگے نوں لے جاندا ہے اے جناب کروڑاں روپیہ جڑا ریاکاری تے خرچ کیتا ہے لوگاں نوں وکھان واسطے خرچ کیتا ہے اللہ دی قسم خلوص نال 1 روپیہ خرچ کیتا اس کروڑ نالوں زیادہ بہتر ہے انما الاعمال بالنیات آمینہ دلال نے فرمایا لوگوں عملہ دا دار و مدار نیتاں دے نیتاں خالص رکھیا کرو اب کو جنہ دیا نیتاں خالص نے کھجوراں تھوڑیاں نے لیکن اللہ پاک نے برکت ایسی پا دیتی ہے آمینہ دلال سارے پیر دے کھلار رہنے تیاریاں شروع نے چندے کٹھے ہو رہنے پیسے کٹھے ہو رہنے تلوارہ خریدیاں جا رہی ہیں نیزے خریدے جا رہنے صحیح بخاری اندر حدیث ہے اللہ اکبر اللہ سیدنا کعب ابن مالک رضی اللہ تعالیٰ نے ارشاد فرماندے نے روزانہ سارے مسلمان تیاریاں وچ مصروف ہو جاندے صبح اٹھ دے شام تک تیاریاں چ لگے رہندے تے مینوں بھی ایک بڑی خواہش سی میں بھی جہاد اندر جانا ہے میں بھی روزانہ صبح اٹھتا اور جا کے تیاری دی نیت دے نال بازار اندر پھرتا رہندا کدے اوتھے بیٹھ کدے اوتھے بیٹھ کدے اوتھے تلواراں ویکھ کدے اوتھے ویکھ نماز دے ٹائم مسجد وچ جا کے نماز پڑھنی انجی شام پہ جانی تے میرے کول تیاری والا کوئی کام نہ ہونا میں جناب شام نو گھر آ جانا پھر اگلے دن تیاری دی نیت کر جانا پھر اسی طرح پھر ٹر کے واپس آ جانا حتیٰ کہ تیاریاں مکمل ہو گئیاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو جمع فرما لیا چلو بھی تیاری کرو اج نکلیے اج جانا ہے جمعرات دا دن سی میرے نبی جمعرات نو قافلے جہاد دے کر دے ایتھے تے مولویاں نے جمعرات نو جناب پیرا فقیراں دا دن بنا کے حلوہ کھان واسطے کھیرا کھان واسطے دن بنا لیا ہے اور ادھر میرے مصطفیٰ علیہ السلام ہر جمعرات نو جہاد دا لشکر تیار کر دے یہودی کیا کرتے سن محمد والخمیس آج جمعرات ہے تے آج محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا لشکر کسی نہ کسی پیسے پاسے جائے گا آج خیر نہیں اللہ اکبر جمعرات جہاد دا دن سی انہوں نے حلویاں دا دن بنا لیا تے جمعرات دا دن ہے کعب ابن مالک رضی اللہ عنہ فرماتے ہیں اللہ دے پاک پیغمبر نے اپنا لشکر لیا تے مدینے جو نکلن دا حکم دے دیتا چلو بھئی آج نکلنا ہے تے میں ان سوچی پہ آیا ہاں کہ تیاری دا ہوئی کوئی نہیں میں کی کراں شیطان نے وسوسہ پایا کہ کعب تیرے کل سواری بڑی تیز ہے پریشان نہ ہو انہاں نوں تو جان دے قافلہ جان دے مجاہدین دا لشکر جان دے مجاہدین دا تو ایک دو دن میں تیاری کر کے پیچھے نکل آئی سواری دے دے ایک دن جکنا کو سفر کر لیں گے ایک فلاں جگہ تے جان گے فلاں جگہ تے جان گے تے تو پیچھے پہنچ جائے گا ایک گھنٹہ جی میں انہوں جان دیتا تے یہ سوچیا کہ کل تیاری کر کے میں بھی نکل جاؤں گا اسی طرح اگلا دن بھی آ گیا پھر میں اسی طرح تیاری دے چکر میں پھرتا رہا اگلا دن بھی گزر گیا اگلا دن آ گیا روزانہ میں تیاریاں دے چکر میں پھرتا رہندا کہ ادھر مسلمانوں دا قافلہ مسلمانوں دا تے مجاہدین دا لشکر اے جناب تبوک دے رستے تے چلتا جا رہا ہے منزلہ تے منزلہ طے کرتا جا رہا ہے فاصلہ طے کرتا جا رہا ہے تے گرمی بڑی شدید ہے بڑی شدید گرمی ہے اس سخت گرمی دے اندر میرے نبی دے غلام میرے مصطفیٰ دے نال چلتے جا رہے ہیں صورتحال وے کھان پین واسطے جو کچھ لے کے گئے سن وہ ساریاں کھجوراں ختم ہو رہی شروع ہو گئیاں اللہ دے پاک پیغمبر نے اعلان کر دیتا
اور مجاہدو کھجوراں ختم ہو رہی نے، اج تو بعد ایک کھجور ملیا کرے گی، سارا دن سفر کرنا ہے تے ایک کھجور تے گزارا کرنا ہے۔ تے حالت ایسی اونٹ اینے تھوڑے سن سواری واسطے کہ 18 بندیاں دے حصے ایک اٹھ آیا، ایک بندہ بہ کے تھوڑا جا سفر کرتا، پھر وہ اتر جاندہ تے دوسرا بہ جاندہ، دوسرا اتردا تیسرا بہ جاندہ، 18 بندے ایک اونٹ تے سفر کر دے، یعنی مطلب یہ سمجھ لو کہ پیدل ہی سفر سی، شدید گرمی تے بھوک، کھان نو بھی کچھ نہیں لبدا۔ تے صورتحال ہے ایک کھجور کا اعلان ہو گیا بھی ایک کھجور ملیا کرے گی، 2-4 دن اور سفر طے ہویا، یہ بھی کھجوراں کٹ گئیاں۔ آمینہ دلال نے فرمایا میرے مجاہدو ادھی کھجور ملیا کرے گی، او دے تے گزارا کرنا ہے۔ چند دن اور سفر چلیا، کھجوراں مک گئیاں، میرے مصطفیٰ نے فرمایا مجاہدو کھجوراں تو بغیر ہی سفر کرنا پائے گا، ایک کٹکا کھجوراں دیاں آپس کے اندر وانڈ لیا کرو تے اے چوس چوس کے گزارا کرو، چل دے رہو۔ اے سفر چلتا رہا، شدید گرمی ہے، عرب دے صحراواں دا سفر ہے، کھان واسطے کوئی چیز موجود نہیں ہے، تے پانی جڑا سی اے بھی آہستہ آہستہ ختم ہو گیا، تے پانی بھی کسے پاسے نہیں لبدا۔ اللہ اکبر اللہ، اے ایسیاں مجبوری دیاں داستاناں، ایویں اسلام دنیا تے غالب نہیں آیا، ایویں اسلام دنیا تے نہیں پھیلیا، میرے مصطفیٰ دے غلاماں نے قربانیاں بڑیاں بڑیاں دتیاں نے۔ اللہ اکبر اللہ، حتیٰ کہ پانی مک گیا اور پانی نہیں لب رہا، نہ پین واسطے پانی لبدا ہے، نہ جناب وضو واسطے پانی لبدا ہے، نہ جناب کسی اور کام واسطے، تے صحابہ پریشان نے، تے میرے نبی فرماتے ہیں او میرے صحابیو اونٹ ذبح کرو، اونٹ ذبح کیتا جاندا ہے، اے دے گردن چوں جڑا خون نکلدا ہے، اس خون دے نال اپنے ہونٹ تر کر لو، ہونٹ تر کر کے اسی طرح سفر جاری کیتا جاندا ہے۔ اللہ اکبر اللہ، اٹھاؤ کتاب، علامہ سمیع الرحمن مبارک پوری رحمت اللہ علیہ لکھ دے نے الرحیق المختوم دے اندر تاریخ دا واقعہ کہ جڑا اونٹاں دیاں اوجڑیاں جو پانی نکلدا، اونٹاں دیاں اوجڑیاں جو جڑا پانی نکلدا، صحابہ پانی پی کے گزارا کرتے تے لشکر جہاد دا جاری رکھیا۔ بھوک بھی موجود ہے، پیاس بھی ہے، پانی نہیں لب رہا۔ اللہ اکبر اللہ، تے میرے نبی علیہ السلام جی جہاد کر رہے ہیں، جی سفر جاری رکھے ہیں، تے صحابہ بڑے پریشان نے، حضور کی بنے گا، حضور کی بنے گا۔ اللہ اکبر اللہ، تے اللہ دے رسول اس پریشانی نو ویکھ کے فرماندے نے سارے لشکر نو اکٹھا کر کے بھئی کسے کول کوئی تھوڑا بہت پانی ہے وے، صحابہ ایک دوسرے دے منہ ول ویکھدے نے کہ پانی تے کسے کول بھی کوئی نہیں، ویکھو بھی ویکھو اپنے برتن، کوئی ایک کوٹی ہوے، ایک صحابی نے ویکھیا او دے لوٹے اندر ایک گھٹ پانی، او جڑا بچ رہندا نا تھوڑا بہت، ایک گھٹ پانی ہے، تے میرے مصطفیٰ علیہ السلام کو لے آیا، لو جی تھوڑا جہا پانی ایک گھٹ موجود ہے، تے آمینہ دلال فرماندے نے ابو ہریرہ کتے، ابو ہریرہ رضی اللہ عنہ تشریف لے آئے، فرمایا ابو ہریرہ پانی سنبھال لے، جدوں میں منگا مینوں دینا ہے۔ نماز دا ٹائم ہویا، مسلمانوں نے تیمم کر کے نماز ادا کی تھی اور نماز ادا کر کے بیٹھے نے، فرمایا ابو ہریرہ کتے وے، او لیا بھی پانی، تے کنا ایماندار ابو ہریرہ پیاس برداشت کر رہا ہے، پھر میرے نبی دی ایک گھٹ پانی امانت وچ خیانت نہیں کیتی، لیا کے پیش کر دیتا۔ سارے صحابہ بیٹھے ہوئے نے، تے میرے مصطفیٰ اپنا نبوت والا ہاتھ اس لوٹے دے اندر پا دیندے نے۔ اللہ اکبر اللہ، تے صحابہ فرماندے نے اسی ویکھیا اللہ نے مصطفیٰ علیہ السلام دیا 5 انگلاں جو 5 نہراں جاری کر دتیاں۔ وجہ سا تعجب کس گل دا، وجہ سا تعجب کس گل دا، پتھراں چو پانی نت چلدا، 5 انگلاں چو نکلیاں 5 نہراں، 5 انگلاں چو نکلیاں 5 نہراں، اے انگلاں نے میرے پیر دیاں۔ اللہ اکبر اللہ، لوگ بیان کرتے ہیں کہ موسیٰ علیہ السلام نے عصا ماریا، پتھر دے اوپر تے اللہ نے 12 چشمے جاری کر دیتے۔ اللہ اکبر اللہ، تے میں کہنا وجہ عصا تعجب کس گل دا، پتھراں چوں پانی نت چلدا،
اے پنجا انگلیاں جو نکلیاں پنج نہراں اے انگلاں نے میرے پیر دیاں اے میرے مصطفیٰ دا معجزہ اللہ پاک نے اے پانی جاری کر دیتا اے جناب لوٹا پانی دا پڑ گیا اے پانی باہر نکلنا شروع ہو گیا فرمایا صحابیوں پی لو اے سارے صحابہ پی رہے ہیں اور میرے صحابہ وضو بھی کر لو وضو بھی کر رہے ہیں اور میرے صحابہ برتن بھی پڑھ لو مشکیدے بھی پڑھ لو مشکیدے بھی پڑھ رہے ہیں جانورانوں بھی پلا لو جانورانوں بھی پلا رہے ہیں اے سارے رج کے پی لیا جانورانوں پلا لیا وضو کرنے والے نے وضو کر لیا اپنے اپنے برتنوں پر لیا تے اللہ پاک نے اس پانی اندر اتنی برکت پا دیتی ہے پانی پھر بھی ختم نہیں ہو رہا اللہ اکبر اللہ او لوگوں معجزے ادوں رونما ہوندے نے جدوں قوماں قربانیاں دے دیاں نے ایویں معجزے نہیں ہوندے اللہ اکبر اللہ میرے مصطفیٰ دے صحابہ نے اے جناب پانی پیتا اللہ پاک نے برکتاں پا دیتیاں اے جناب چلدیاں لشکر پہنچ گیا تبوک دے مقام تے سیدنا کعب بن مالک رضی اللہ عنہ فرماندے ہیں کہ این تبوک دے میدان دے اندر جا کے میرے مصطفیٰ نے ڈیرے لا لے تے رات کو بیٹھے نے سارے صحابہ آسے پاسے بیٹھے ہوئے نے تے ادھر میرا حال ہے وے کہ میں اجے تک یہی سوچدا پھرنا وا کہ میں تیاری کراں تے پیچھے چلا جاواں لیکن شیطان نے ایسی سستی پا دیتی ایسی غفلت پا دیتی ایسی کاہلی پا دیتی کہ میں آجے تک کاری بیٹھا ہوا تے جناب لشکر تبوک دے میدان اندر پہنچ گیا تے ایک دن بیٹھے آیا نبی پاک سجے کھپے ویکھ رہے ہیں تے پوچھ دینے این کعب بن مالک او لوگوں کعب بن مالک رضی اللہ عنہ کتھے نے میرے نبی دی ایک بندے تے نظر کنی ہے اپنے ایک نمازی دے اپنے ایک غلام دے اپنے ایک صحابی دے نظر کنی ہے این جہاد دے میدان اندر پوچھ دینے اینا کعب بن مالک یار کعب بن مالک نظر نہیں آ رہا کعب بن مالک کی تھے وے تے گلا بنان والے تے ہر قسم دے ہوندے نے ایک بولیا تے کہندا اج کل دی کعب کول پیسے بڑے نے اودے کول دنیا آ گئی ہے ہن انہوں کی لگے جہاد نال کی لگے دین نال کی لگے اسلام نال ہن تے دے کول پیسے آ گئے نے مال آ گیا ہے اے دنیا داری دے اندر کھپ گیا ہے اس واسطے نہیں آیا تے نال ہی بیٹھا دوسرا بھی سی کہہ لگا نہیں دیاں گلاں نہ کرو کعب ایسا بندہ نہیں ہے کہ جو دنیا دی خاطر اسلام کو چھڑ دے وے جہاد کو چھڑ دے وے دنیا دی خاطر دین کو چھڑ دے وے قربان کر دے وے کعب تے بڑا نیک آدمی ہے ہر غزوے اندر ہر جہاد اندر شریک ہوئے ہیں خود کعب بن مالک رضی اللہ عنہ بیان کرتے ہیں صحیح بخاری اندر ہے حدیث موجود ہے کہ میں صرف بدر وچ پیچھے رہ گیا سا تے بدر دے غزوے اندر چونکہ اللہ دے رسول نے ہر ایک نو کہا ہی نہیں سی عام اعلان سی جنہیں جانا چلا جائے جنہیں نہیں جانا نہ جائے جڑا کوئی گیا تے اللہ دے رسول نے انہوں بھی کچھ نہیں کیا جڑا نہیں گیا اللہ دے رسول نے کچھ نہیں کیا اودوں میں رہ گیا باقی ہر غزوے اندر میں شریک رہا احد اندر میں مصطفیٰ دے نال خندق اندر مصطفیٰ دے نال فتح مکہ دے موقع تے مصطفیٰ دے نال خیبر اندر مصطفیٰ نال حنین اندر مصطفیٰ نال ہر غزوے اندر نبی پاک دے نال رہا میں تے جدو ایک غزوہ تبوک آیا میں سستی دی وجہ تو پیچھے رہ گیا اللہ اکبر اللہ تے نبی پاک نے پوچھا بھی کعب کتے ہوئے ہن تبصرے ہونے شروع ہو گئے ہر بندہ اپنی مرضی کا تبصرہ کر رہے ہیں کہ جی انج ہو گیا انج ہو گیا اللہ کے رسول خاموش ہو گئے اللہ پاک نے اپنے مصطفیٰ نو تبوک دے میدان اندر بغیر لڑائی فتح عطا فرما دیتی کافراں نو ضرورت ہی نہیں ہوئی اللہ اکبر اللہ آمینہ دلال نے فرمایا نا نصرت بالرعب مسیرۃ شہر لوگوں میں ایک مہینہ دور ہونا وا اجے تک میں صبر کر کے جاواں تے ایک مہینہ مینوں لگے تے اللہ پاک پہلو ہی میرے دشمناں دے دلاں اندر میرا روح پا دیندا ہے وقت دی سپر پاور روم اور غسان دیاں طاقتاں جدوں انہاں نے ویکھیا کہ مسلمان اپنا لشکر لے کے ساڈے دروازے تے آ کے بیٹھ گئے نے انہاں نے جرأت ہی نہیں کیتی کہ باہر آ کے مسلماناں دے نال مقابلہ کرن مسلماناں دے نال لڑائی کرن او تو ہی پیغام بھیج دیتا بھی اسی صلح واسطے تیار ہاں سانوں اسی لڑن واسطے تیار نہیں ساڈی جان بخشو جو چاہیے
لو تے چلے جاؤ۔ اللہ پاک نے اپنے محبوب نو بغیر لڑی فتح عطا فرما دیتی۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فاتح دی حیثیت دے نال واپسی دا سفر شروع کر دیتا۔ اے چلدیاں لشکر مدینے پہنچ گیا تے سیدنا کعب بن مالک رضی اللہ عنہ فرماندے نے میں اجے تک یہی سوچدا پھرنا وا، اج تیاری کر کے پیچھے جانا وا، اج تیاری کر کے پیچھے جانا وا۔ سستیاں اے انسان نو ڈوب دیندی ہیں۔ جدوں اللہ پاک موقع دے نیکی کرندا نا تے فوراً کریا کرو۔ اور کئی باری کئی سوچی دا اچھا یار آ کام کر لینے ہاں، بس وہ کردیا رہ ہی جاندا ہے کم ہوندا۔ سستی چھوٹی لیکن وہ نقصان بہت زیادہ ہوتا ہے۔ یہ دیکھو نا چھوٹی جی سستی، اچھا جی آج جانا کل جانا، تیاریاں کر رہے ہیں۔ اللہ اکبر اللہ، اے لشکر اللہ پاک دی نصرت نال، مدد نال، تائید نال، فاتح دی حیثیت نال واپس مدینے پہنچ گئے۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کی حالت مبارکہ سی جدوں کتے سفر تے جاندے نا تے سفر تے جان تو پہلو بھی مسیتے آندے تے 2 رکعت نماز پڑھ دے، پھر سفر شروع کر دے۔ سفر شروع کر لگیا 2 رکعت نماز پڑھ کے سفر شروع کریا کرو، اللہ پاک سفر وچ برکت بھی پا دیندا ہے تے ٹینشناں پریشانیاں جڑیاں آنیاں ہوندیاں نا سفر اندر مشکلاں اللہ بھی ختم فرما دیندا ہے۔ تے میرے مصطفیٰ جدوں سفر تو واپس آندے نا تے واپسی تے بھی سیدھا مسجد نبوی چاندے اور آ کے بیٹھ جاندے، 2 رکعتاں پڑھ دے تے بیٹھ جاندے، صحابہ نال ملاقاتاں کر دے اور پھر واپس جاندے گھر۔ تو اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم آئے مسجد نبوی 2 رکعتاں پڑھیاں تے بیٹھ گئے۔ اللہ اکبر اللہ۔ ہن مدینے چ جڑے لوگ رہ گئے سن نا انہاں دیاں 3 قسماں سن۔ ایک تو سن منافق، منافق لوگاں نو روک رہا سن، نہ بھی نہ جاؤ بھی نہ جاؤ، اتنی گرمی۔ اللہ رب العالمین نے فرمایا انہاں نو کہو جڑے کہندے لا تنفروا فی الحر، گرمی چ نہ نکلو، انہاں نو کہہ دیو قل نار جہنم اشد حرا، او لوگو جہنم دی اگ دے نال کتے زیادہ گرم جے، اے گرمی دنیا دی کچھ نہیں، جہنم دی اگ اور گرمی دے تو کتنی زیادہ سخت ہے، او دے کولوں کیویں بچنا ہے، او دی تیاری کرو۔ اے منافق سن۔ دوسرا سن معذور لوگ، معذور، کسی دی لت کوئی نہیں، کسی دی بانہ کوئی نہیں، کوئی نبینا یہ۔ اور تیسرے کچھ وہ لوگ سن کہ جدوں جہاد واسطے لوگ تیار ہو رہے سن، غزوہ نکل رہا سی اور لشکر تیار ہو رہا سی نا، کہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم چندہ اکٹھا کر رہے سن، صحابہ اپنا سامان لے کے آ رہے سن، تے کئی ایسے بھی سن غریب مسلمان جنہاں کول کھ بھی نہیں سی، نہ سواری جان واسطے، نہ کوئی پیسہ سواری خریدنے واسطے، نہ کسی اور کام واسطے، ایک اور لوگ سن۔ اللہ اکبر اللہ۔ قرآن نے انہوں کا منظر بیان کیتا ہے کہ جو لشکر تیار ہو گیا، مجاہد نکلن لگے تے اے بھی آ جاندے میرے مصطفیٰ کو آگے کہندے حضور سانو بھی کوئی سواری دے دیو، اسی بھی تواڈے نال جانا چاہتے ہیں۔ تو قرآن نے دسیا قُلْ لا أَجِدُ مَا أَحْمِلُكُمْ عَلَيْهِ، میرے نبی تسی انہاں نوں کہندے ہو کہ میرے کول سواری کوئی نہیں، اور انہاں کول بھی مال کوئی نہیں، سواری کوئی نہیں، تواڈے کول بھی سواری کوئی نہیں، تسی انہاں نوں کہندے ہو جاؤ گھراں دے اندر واپس جا کے بیٹھ جاؤ، تانوں اجازت ہے نہ جاؤ جہاد تے، میرے کول جننے بندے آئے نے جنیاں سواریاں نے وہ دے مطابق لے جانا وا۔ قُلْ لا أَجِدُ مَا أَحْمِلُكُمْ عَلَيْهِ تولوا اعینهم تفیض من الدم حزنا اللہ یجدوا ما ينفقون، اے واپس جا رہے سن، انہاں دی اکھاں چوں آنسو جاری سن، روندے ہوئے جاندے سن تے اللہ کولوں دعاواں کردے جا رہے سن، اللہ تو سانو غریب رکھیا ہے، ماڑیا رکھیا ہے، کمزور رکھیا ہے، ربا تیریاں مرضیاں نے، جے تو سانو مال دیویں تے اسی بھی سواریاں خریدیے، اسی بھی جہاد کریے، اسی بھی تیرے دین تے خرچ کریے، اللہ تیرے اسلام تے خرچ کریے۔ قل لا اجد ما احملكم علیہ، کئی
ایسے بھی ہوندے نے نا جنہاں کول مال تے نہیں ہوندا لیکن جذبے بڑے ہوندے نے، جنہاں کول مال تے نہیں ہوندا لیکن اللہ دے دین تے لٹان واسطے جذبے تے بڑے رکھدے نے۔ فرمایا قل لا اجد ما حملکم علیہ، تسی کہہ رہے سو میرے کول سواری کوئی نہیں جدے تے تانوں بٹھا کے نال لے جاواں، جاؤ جاؤ واپس چلے جاؤ۔ تولوا اعینہم، جدوں واپس جا رہے سن، واعینہم تفیض من الدم حزنا، انہاں دی اکھاں چوں آنسو جاری سن۔ اللہ اج ساڈے کول پیسے کوئی نہیں تے اسی جہاد تو پیچھے رہ گئے، اللہ اج ساڈے کول پیسے کوئی نہیں اسی تیرے دین اسلام دی خدمت تو پیچھے رہ گئے، اللہ اج ساڈے کول مال ہوندا اسی بھی تیرے دین تے لٹاندے، اللہ ساڈے کول پیسے ہوندے اسی بھی تیرے دین تے لٹاندے۔ تے اللہ پاک دیاں تقسیماں نے نا جنوں چاہے امیر بنائے جنوں چاہے غریب بنائے، اللہ یبسط الرزق لمن یشاء ویقدر، اللہ دیاں مرضیاں نے جدا چاہے رزق تنگ کر دے وے جدا چاہے رزق فراخ فرما دے وے، اے اللہ رب العالمین دیاں مرضیاں نے، امیریاں غریبیاں اے اللہ پاک دے ہتھ اندر نے۔ لیکن ساڈا کام اے وے کہ اسی ہر وقت اسلام دی خدمت واسطے تیار رہیے۔ اگر اللہ نے زیادہ دیتا ہے زیادہ مال اللہ دے راستے اندر خرچ کریے، اگر تھوڑا ہے جنہ دیتا ہے اسی اونا ہی خرچ کر دیئے۔ باقی رب دیاں مرضیاں کسی وقت تھوڑے مال والے اپنے جذبیاں دی وجہ تو زیادہ مال والے نالوں اگے لنگ جاندے نے۔ اللہ اکبر۔ اللہ کہا پھر مالک رضی اللہ عنہ فرماتے نے تین قسم دے لوگ، ایک منافق، ایک لولے لنگڑے تے ایک ساڈے ورگے جنہاں کول مال نہیں سی، ایک میں سستی دی وجہ تو پیچھے رہ گیا۔ جدوں میں مدینے چ نکلنا تے ویکھنا لولے لنگڑے معذور مسلمان تے بڑی شرم آنی، منافقاں نوں ویکھنا تے پھر بڑی شرم آنی۔ اللہ اکبر۔ اللہ تے میرے نبی واپس تشریف لے آئے، مسجد نبوی وچ بیٹھے ہوئے نے تے سارے ہی آ کے نبی پاک کو ملاقاتاں کر رہے نے جڑے رہ گئے سن۔ منافق آ کے اپنا کوئی نہ کوئی جھوٹا عذر بیان کر رہے نے، جی مینوں فلاں مسئلہ سی میں تین نہیں آیا، میرا فلاں مسئلہ سی میں تاں جہاد واسطے نہیں نکلیا، تے اللہ دے پاک پیغمبر کہندے نے جا تینوں اللہ معاف کرے، جا تینوں اللہ معاف کرے، جا اللہ تینوں معاف کرے۔ منافقاں نوں کہندے جا رہے نے تے میری واری نہیں آ گئی، میں مصطفیٰ دے کول حاضر ہویا، میں زبان تے مینوں اللہ نے دتی سی، بولنا تے بڑا اچھی طرح جاندا سا، میں دلائل بھی اکٹھے کر لیندا سا اور گل بات کردا سا، خطیب آدمی سا۔ میرا دل کیتا کہ میں جھوٹ بول کے اللہ دے رسول کولوں اے گل کڑوا لواں کہ جا تینوں اللہ معاف کر دے وے۔ میرے نبی نے اتنا کہہ دیتا تے میرا جھوٹ رب معاف کر دے گا۔ پھر میرے ذہن اندر خیال آیا کعب جے اگر اللہ پاک نے قرآن اندر تیرے جھوٹ دا پردہ چاک کر دیتا تے قیامت تک قرآن پڑھتے رہن گے مسلمان تے کعب تینوں جھوٹا سمجھتے رہن گے۔ گل تے بڑی ماشاءاللہ چل رہی سی پر ٹائم پھر اگلے جمعے سے انشاءاللہ اللہ تعالیٰ سانو سب نو صحابہ جیسا جذبہ عطا فرمائے۔ آمین وما علیہ الا البلاغ المبین۔